اسی تو اس دور دے بندے ہیں نا جتے بندے ایک ہاتھ نال آدھن السلام علیکم، دوے ہاتھ نال آدھن کٹ جیڑی شکول ہے۔ سلام امن ہے، امانتی ہے۔ سلام آکھڑ نال بندے نو یقین ہو جاندہ ہے بھی میں اس دے شر تو محفوظ ہے جڑا پیدا تیرے تے اللہ دی سلامتی ہوئے، وعلیکم السلام تیرے تے ہی سلامتی ہوئے۔ اسی اس دور دے لوگ ہاں جس دور ایک ہاتھ نال سلام، تسی جے بچے ہوئے ہو کوئی روڈ تے کسے دے ہتھی چڑھ جاوے تو بکری گل ہے، ورنہ دنیا تے لٹی گئی، شہراں دنیا لٹی گئی، بوئے دے اگوں لٹ لیندن۔ کسی دے زیور لا لینے گلی چ کھلار کے، چوڑیاں لا لینیاں عورتاں دیاں، زیور لا لینے، گھردیاں دے سامنے بندوق لے کے کھلوتن۔ معاشرے دے اندر غیرت ناپائید ہوندی جاندی ہے، یہ بھی مجلس ہے۔ غیرت اہل ایمان، ایمان والے لوگ ناپائید ہو گئے، بہت گھٹن۔ تو جنہاں دے کول کوئی ہے وہ انجی چھپا کے سائیڈ تے ہو گئے، انجی کنڈ کر گئے۔